سارے نبی ایک دوجے والا ویکھدے نے مصلی دے کنے کھڑا ہونا نماز کنے پڑھانی ہے مصلی دے کنے کھڑا ہونا گرامی قدر حضرات جبریل آئے انہاں میرے نبی دی واں پڑھ کے میرے نبی نے مصلی دے کھڑا کر دیتا میرے نبی نے مصلی دے کھڑا کیتا ہے میرے نبی نے فرمایا جبریل ایتھے دے میرا بابا آدم علیہ السلام بھی ہے ایتھے دے جد الانبیاء ابراہیم علیہ السلام بھی ہے ایتھے دے اسماعیل علیہ السلام بھی ہے ایتھے حسین دی نگری دا تاجدار حضرت یوسف علیہ السلام بھی ہے اللہ دے نال گلا کرنے والے موسیٰ بھی ہے ایتھے عیسیٰ علیہ السلام بغیر باپ تو او بھی ہے تو میں نو کیوں اگے کھڑا کیتا ہے لو جبریل دا جواب سنا تڑپ جا گئی جبریل نے عرض کی تھی کملی والی میں عرض کی تھی اللہ کنو مصلی دے کھڑا کرنا ہے اللہ فرمایا بیخ جڑا سب تو سونا ہے انہوں پکڑ کے مصلی دے کھڑا کر دے جبریل نے آنکھیں کملی والی میں آدم دا عیسیٰ سارے نبی بیکھے کملی والی تو انہوں مصلی دے تا کھڑا کیتا ہے تو اڈے ورگا سونا میں نو لبائی کھوئی نہیں اج ماہی ساڑا عرشاتے میراج مناوڑ چلے آئے اس سوتی ہوئی امت دی قسمت نو جگاون چلے آئے جنوں لوکیا خود خاکی سے اور جنوں اپنے ورگا جان دے سے جنوں لوکیا اللہ تعالیٰ دی حمد و سناتوں بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریاء شافی و تجزا تاجداری بتخاب عیش تخلیق کائنات بزم صدر کائنات نبی کرم نور مجسم احمد مجتبہ محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم ذات پاک تو بعد عزیز القدر وسامین کرام السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ ماشاءاللہ آج دی بڑی خوبصورت محفل معراج النبی صلی اللہ علیہ وآلہ وسلم ماشاءاللہ سجائی گئی تمام احباب درو قریب تو تشریف لکھی آئی میں ایک دا نام لوا تو وقت کافی زیادہ لگ جائے گا ماشاءاللہ جتنے میں احباب درو قریب تو تشریف لکھی آئی اللہ تعالیٰ سب دا آنا جانا اپنی بارگاہ قبول و منظور فرمائی اللہ تعالیٰ سب نو ایک قدم دے بدلے نیکیاں دے ذخیرے عطا فرمائی ماشاءاللہ احباب دے محبتاں فرمائیاں اللہ تعالیٰ اے اپنی بارگاہ قبول فرمائی اور اے محبتاں نو قبول فرما کے اللہ تعالیٰ انہ دے مال دے اندر جان دے اندر برکتاں دا نزول فرمائی خوشیاں عطا فرمائی گرامی قدر حضرات میں وعدہ کیتا سی کہ انشاءاللہ جمعۃ المبارک دے اندر جتھے میں خطاب چھوڑاں گا محفل تو اتھوں ہی آغاز کر دے مانگا تو میں انشاءاللہ العزیز آغاز کر رہی ہوں محبت نہ ایک ورکا جگہ کہہ دو سبحان اللہ گرامی قدر حضرات اللہ نے تمام انبیاء کرام نو معراج کرائی کسی نو کسی طریقے نال معراج کرائی تے کسی نبی نو کسی طریقے نال معراج کرائی ہر نبی دا معراج دا طریقہ الگ ہر نبی دی شان مقام اللہ نے اپنے فضل دے نال اپنے کرم دے نال ہر ایک دا مرتبہ رکھیا اور اتھے گد نہیں روکی قرآن دے اندر تیسرے سپارہ دے اندر بھی فرما دیتا تلک الرسل فضلنا بعدهم علی بعد اسا ایک دوجے نو فضیلت دے کے بھیجیا گرامی قدر حضرات سارے نبیوں نو اللہ نے معراج کرائی تے اپنے اپنے طریقے دے نال کرائی
حضرت جد الانبیاء نبیاں دے دادا حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام جدو اللہ نے انہاں نو معراج کرائی تے اللہ نے ایدہ بھی رنگ قرآن چ بیان کیتا تو پڑھا قرآن جا کو سبحان اللہ ہاتھ چوکو سینے دا ٹل لا کے سارے کا دو سبحان اللہ میں دعا کرنا یا اللہ جڑا دوویں ہاتھ چوکے ہاتھ بھی اچھے تے آواز بھی اچھی آواز نہ سبحان اللہ بولے اجدہ کرم فرما اس سال مدینہ طیبہ دی حاضری واسطے چلا جاوے تا یا اللہ تیرا جاندہ کچھ نہیں جڑا ہور اچھی آواز نال دوویں ہاتھ چوکے اس تو میں اچھا بولے او پوری فیملی دے نال عمرہ کرنا چلا جاوے تا یا اللہ جڑا ہور اچھی آواز دے نال بولے آج رات نو آنکھ لگے میلاد والے آقا دی زیارت نصیب ہو جاوے تا یا اللہ تیرا جاندہ کچھ نہیں جڑا سب تو اچھی آواز نال سب تو اچھا ہاتھ چوکے اچھی آواز نال بولے تو کون کہنا فیکون ہو جانا ہے یا اللہ انہوں جاگ دیاں اکھانا مدینے والے آقا دی زیارت نصیب فرما دے ہون مہربانی اے میں ذکر رکھو تے ہون سنو قرآن اللہ کریم نے ارشاد فرمایا بسم اللہ الرحمن الرحیم اللہ کریم نے ارشاد فرمایا وَقَذَلِكَ وَكَذَلِكَ نُرِي إِبْرَاهِيمَ مَلَكُوتَ السَّمَاوَاتِ وَالْأَرْضِ اللہ نے فرمایا اسا حضرت ابراہیم علیہ السلام نو پتھر تے بٹھا کے بلندیاں دی طرف لے کے جا رہے ابراہیم علیہ السلام پتھر تے بے کے اونچائی وال جا رہے ابراہیم علیہ السلام نے زمین تے نظر مار کے بکھے آئے ایک بندہ زمین تے گناہ پیا کردہ ہے ابراہیم علیہ السلام نے عرض کی دیا اللہ اے بندہ گناہ پیا کردہ ہے یا اللہ اس بندے نو مار دے اللہ نے اسے ویلے بندہ مار دیتا ہے ابراہیم علیہ السلام ہور بلندی تے گئے نہیں ویکھے ایک ہور بندہ گناہ پیا کردہ ہے عرض کی دیا اللہ اے بندہ گناہ پیا کردہ اس بندے نو بھی مار دے اللہ نے او بھی بندہ مار دیتا ابراہیم ہور بلندی تے گئے نہیں ویکھے ایک ہور بندہ گناہ پیا کردہ ہے عرض کی تیا اللہ انو بھی مار دے اللہ نے آگے عرض کی تیا اللہ اے بھی گناہ پیا کردہ ہے اللہ نے او بھی بندہ مار دیتا ابراہیم ہور بلندی تے گئے نہیں ویکھے ایک ہور بندہ گناہ پیا کردہ ہے عرض کی تیا اللہ اے بھی گناہ کر رہے انو بھی مار دے اللہ نے فرمایا ابراہیم عرض کی تھی جی اللہ اللہ فرمائے ابراہیم زمین تے چلا جائے عرض کی تھی اللہ کھیے آئے اللہ نے فرمائے ابراہیم تو آج مراج کرنا آئے تو بندے مروائی جا رہے آئے عرض کی تھی اللہ میں تیرا خلیل آئے میں تیرا یار ابراہیم آئی جدو تیرے بندے تیری زمین تے گناہ کر دے نہیں یا اللہ میرے کو لو برداشت نہیں ہوندہ بندے بھی تیرے کھاندے بھی تیرے زمین تے بھی تیری لیکن یا اللہ پھر بھی گناہ کر دے نہیں تانا بندے مروا رہے آئی اللہ فرمائے ابراہیم نانا زمین تے چلا جائے تو آج میراج تے آکھے گناہگار مروائی جا رہے ہیں مروائی جا رہے آئیں کل میرا یار بھی میراج تے آوے گا تو گناہگار مروائی جا رہے آئیں انہیں میراج دی راتی گناہگار بخشوائی جانے آج تو سے میراج تے آکا گناہگار سارے مروائی جا رہے میرا کملی والا بھی میراج تے آئے گا تو سی مروا رہے ہو گناہگار تے انہیں گناہگار بخشوائی جانے انہیں گناہگار بخشوائی جانے واہ کملی والیا تیری میراج تو صدقے جاواں ملاقات رب ناتے خیال امت دا پیا ہوں بھائی امت دے خیال دے جا رہے چلیے پیرے باخو دے کلو ترجمہ کراواں بھائی میں صدقے جاواں تو آڑی ٹھنڈے جے سبحان اللہ تم ہاتھ چکو لنگر باندھا پیا اللہ خیر کرے بلکہ بن گیا ہوں دے بولو سبحان اللہ
جیڑا ہاتھ نہیں چکدا نال دا سہارا کراوے تو اچھا جا چکے بولو سبحان اللہ پیر باہو رحمت اللہ علیہ قدم اٹھائی تو یہاں فرما دے نہیں بے بسم اللہ ایسا میں اللہ دا تے ایوی کہنا بارا نال شفاعت سر ور عالم تے چھوٹ سی عالم سارا حد بحد درود نبی تجدائے پسارا میں قربان تینا چھبا ہوئی اور جنہ ملیا نبی سہارا ہو اللہ نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری نعرہ تحقیق تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت گل ہے بے کہ میں تواڈے وچ پہلی باری بیان نہیں کر رہا تو تسی منوں پہلی باری نہیں پہ سن دے میں تواڈے مزاج تو واقف ہاں تسی میرے مزاج تو واقف ہو تو میں نے کہا کہ سبحان اللہ نہ مگنی پہے اللہ تعالیٰ تو انہوں سلامت رکھے اللہ دا قرآن فرماندہ ہے الیوم نختم علی افواہم وتکلمونا ایدیہم کل قیامت دن ہو بے گا تو زبان اتالا لگے گا تے ہاتھ پیر بندے بول بول کے بندے دے خلاف گوائیاں دین گے ہاتھ نو جو رب پوچھے دس تیرے نال کی کردہ رہا ہاتھ اے نہ خیالہ ادنا بین باندیاں دو نمبریاں چوریاں نا ہاتھ خیالہ جو تو تیرا تے تیرے محبوب دا نام دا سی تے اچھا ہو کے سبحان اللہ کے اندر رہا ہے او تے اگے رحمان تا رحیم ہے تو پسند آ جاوے تو نکی جی گل پسند آ جاوے تو اس وجہ تو ہو سکتا رب نو آئی پسند آ جائے تو بخش ذریعہ بنا کے تو اچھی بات ہے وہ نا تے بولیا کہ وہ سبحان اللہ اچھا بھی ہونا سفر شروع میں راج تو ایتھے تک آئے سجمے دے اندر کملی والے آقا ساج سجا کے سواری دے اتے بین لگے سے اسرافیل علیہ السلام ہاتھ کیتے سرکار نے قدمہ تے ہاتھ رکھ کے ہاتھاں تے قدم رکھ کے سرکار سوار ہو گئے انہیں میرے نبی پاک سوار ہو کے ٹورن لگے نا تو یارو کڈا کو سونا لگتا ہوئے گا جدہ حسن اگے ہی نہیں مانا ہے وہ کڈا کو سونا لگتا ہوئے گا جنہوں جنتی پشاک پہ جائے پنائی جائے اور جنہوں جنتی امامہ پنایا جائے وہ کملی والے آقا کڈے کو سونے لگتے ہونگے کملی والے آقا سجے اچھا میں دنیا دی مثال دینا آج کسی دی ماں دا پتر دولہ بن کے سواری دا ساج کے بیٹھ دینا تو ماں اپنی سیلیاں نے بول کے آخر دی کہ ویخ میرا پتر کڈا سونا پہ لگتا ہے باپ اپنے یارن بول کے آخدہ ویخ میرا پتر دولہ بن گئے تو کڈا سونا پہ لگتا ہی بلا تو شبیہ عرض کریں جی جدو کملی والے آقا براق دا سوار ہو کے بیٹھ گئے کملی والے آقا جدو دولہ بن کے بیٹھ گئے ایتھے ماں بھی کوئی نے جنہیں اپنی سہیلیاں نہ کہنا ہے ویخ میرا پتر کڈا سونا پہ لگتا ہے ایتھے دے باپ بھی کوئی نہیں جنہیں اپنے یارہ نہ کہنا کہ میرا پتر ویخ کڈا سونا پہ لگتا ہے اللہ فرمایا کملی والے کی ہویا جے ماں کوئی نہیں کی ہویا جے باپ کوئی نہیں کملی والے تو دولہ بن کے براق دے بیٹھ گئے فرشتے وے کے آخر نے ماشاء اللہ میں رب بھی وے کے آخنا کملی والے سبحان اللہ
میں رب بھی ویکھ کے آکھنا کملی والے سبحان اللہ دی اسرا کڈا سونا پیا لگنا کملی والے. چلیے کسے تے کولو ترجمہ کراواں جے گج کے بولو سبحان اللہ. اس واسطے شاعر نے قلم اٹھائی تے قلم اٹھا کے آکھدا اے او دے دند موتیاں دیاں لڑیاں او دے دند موتیاں دیاں لڑیاں او دے راواں وچ حوراں رین کھڑیاں تے اکھاں وچ قدرتی سر میں دیداری دلانو انج کٹے جیویں کٹاری جگر دل بندیاں مائی آمینہ دائی تے بابل ہے یا پیاری فاطمہ دائی کدی بھی شہنشاہ علی گرانہ حسین حسن دائی لجپال نانا زلیخائیو سنو جے ویخ لندی کدے نہ پچھے یوسف شامی دے پہندی تے سیدھو ننگی آندی وچ مدینے تے جتھے وسدے میرے عربی نگینے مدینے شہر دے وچ رہن والا خدا دے عرش تے جا بین والا خدا دے عرش تے جا کے بین والا کڈا کو سونا لگدا ہوئے گا کڈا کو سونا لگدا ہوئے گا. گرامی قدر حضرات اسے واسطے میاں صاحب بول کے آخدے نے کالے کنڈل لگدا نہیں ذوق ہے تھک گئے ہو نا. میں اگے جا کے حجی ایک بیان کرنا ہے تو تسی میں نو حجی تھکا رہے ہو. میاں صاحب فرماندے نے کالے کنڈل زلف مغید جال جلے ان کیڑا اکھ نہ لے اکھ ملا محمد دل لٹ کھڑیا دل میرا. ایڈا سونا باقی گرامی قدر حضرات گل دوجے پاسے شروع ہو جانی ہے. میرے کملی والے آقا براق دے بیٹھے تے سفر شروع کیتا میرے حضور ٹوڑ دے جا رہے. نبی پاک فرماندے نے وَإِذَا مَرَرْتُمْ مُوسَىٰ فَإِذَا هُوَ قَائِمٌ يُصَلِّي فِي قَبْرِهِ. میرے نبی نے فرمایا کہ میں براق تے چلدا جا رہا تے میں راہ دے اندر ویکھیا کہ موسیٰ علیہ السلام اپنی قبر دے وچ کھڑے ہو کے تے نماز پہ پڑھ دینے. لیکن یاد رکھیا جے صلاۃ یصلی ادھر معنی دو ہوندے نے. صلاۃ تو مراد نماز بھی لیا جاندے ہے صلاۃ تو مراد قدر حضرات توجہ رکھے آجی. میرے نبی نے فرمایا کہ میں ویکھے اچھا مزے دی گل اے ویکھے جڑے براق دے اتے بیٹھے نے نا
او دا براق دا تعرف ہے کہ براق نکلے برق تو برق جڑا بجلی کہ جڑا براق تے سرکار سوار نے او بجلی دا براق ہے اور او دی اتنی تیز رفتار ہے اتنی تیز رفتار ہے کہ میرے نبی فرماندے نے جتھے او دی نظر جاندی ہے اوتھے تک او دا ایک قدم جاندا ہے ان تو اسی انسان ایک جگہ تے کھلو کے کسی اونچائی والی جگہ تے کھلو کے ویکھے ساڈی نظر بڑی دور جاندی ہے او جڑا جنت دا براق ہے او کتھے تک ویکھدا ہوے گا تسی سوچو میرے نبی نے فرمایا جتھے دی قدم نظر جاندی ہے تے نظر جا کے جتھے ختم ہوندی ہے پلنگ اٹھاندا تے اوتھے دوسرا قدم رکھدا ہے تسی آپے حساب لو کنی کو تیز رفتار ہوے گی میرے نبی فرمایا میں ویکھا کہ موسیٰ قبر دے بچے نماز پہ پڑھ دینے میں ہن دنیا دی مثال دے کے سمجھا کے میں مڑ واپس آن لگا بندہ جہاز سے سفر کرے تے اسلام آباد لاہور آوے جہاز تے جہاز دی رفتار بڑی تیز ہے ان پوچھیا جاوے کہ راستے دے اندر کی آیا تے جتنی تیز رفتار ہوئے گی بندے دا مشاہدہ اتنا کمزور ہو جاوے گا انہوں نہیں پتا چلے گا کہ میں راستے چھے آ بھی ویکھیا اگر تھوڑی جی رفتار کم کر دی جاوے اوہی بندہ کسی کار دے سفر کرے تو مشاہدہ تھوڑا جی نہ زیادہ ہو جاندہ ہے کیونکہ سپیڈ کم ہو گئی ہے اگر اوہی بندہ کسی موٹر سائیکل دے سفر کرے تو انہوں پوچھا جاوے تو او دا مشاہدہ ہور تیز ہو جاندہ ہے تو جڑا بندہ پیدل چلتا ہوئے انہوں پوچھئے تو دسے گا میں انہوں بھی بیکھیا او انج کر دیا سی معلوم ہویا کہ جتنی تیز رفتار ہوئے انسان دا مشاہدہ اتنا کمزور ہو جاندہ ہے تے جتنی رفتار کم ہوئے اتنا بندے دا مشاہدہ تیز ہو جاندہ ہے لے وہ ہم توجہ رکھے آجے واہ کملی والیہ تیر تو صدقے جاواں بیٹھا اس براقتے میں جتھے نظر جاوے اتھے قدم جاندہ ہے سب تو تیز رفتار والا براق بیٹھے او دے بیچنے او دے اتے نے تے حالانکہ مشاہدہ کمزور ہونا چاہیے ہے لیکن رفتار جنی مردی تیز ہے میرے نبی پھر بھی موسیٰ دی قبر دے بچے پہ ویکھ دینے اور میرے نبی پھر بھی موسیٰ دی قبر دے بچے پہ ویکھ دینے گرامی قدر حضرات توجہ رکھے آجی قونین دے والی صلی اللہ علیہ وسلم نے فرمایا فائدہ ہوا قائم یصلی فی قبرہ قونین دے والی صلی اللہ علیہ وسلم نے فرمایا میں وکھیا حضرت موسیٰ علیہ السلام قبر دے اندر یصلی نماز پہ پڑھ دینے علماء فرمایا نانا جدیاں تانگا بڑی دیر دیاں بندہ لگا کے بیٹھا ہوئے کسے مہمان دی اڑی کے آ جاوے بندہ یو سے مہمان دی وجہ تو سوندہ نہیں کتے جاندہ نہیں انہوں پتا میرا مہمان آنے والا ہے پہ کی میں ہو سکتا کہ موسیٰ علیہ السلام نو خبر ہوئے کملی والے آکھا یار تے موسیٰ علیہ السلام سرکار نو چھڑ کے نماز پڑھ دے اور نماز سے تو ہے ہی نہیں او بلکہ میرے نبی دا کھڑے ہو کے ہاتھ بن کے یصلی دا معنی درود ہے او کھڑے ہو کے ہاتھ بن کے نالے میرے نبی دے درود پہ پڑھ دینے نالے میرے نبی دا استقبال پہ کر دینے نالے میرے نبی دا استقبال پہ کر دے نہیں دنیا والے میری گل ہجے مکھی نہیں سنیا تیرے عقیدے نو سلام ہوئے ساڑا عقیدہ ہوئے کملی والا قبر دے بچ گناہگارا امتانو ویکھدائے اپنے گناہگار امتیانو بھی ویکھ لیندائے واہ کملی والیا بیٹھا براق دے تے جا آسمانہ دی بلندیاں تے جا رہے آئیں اتھا نظر مار کے قبر دے وچ وکھے آئے پھر مننا پوے گا جڑا نبی قبر دے بار رکھے قبر دے وچ ویکھ سکدا ہے وہ نبی قبر دے وچ رکھے گناہگار غلامانو بھی بار ویکھ سکدا ختم نبوت تاجدار ختم نبوت تھکے تو نہیں نا بھائی ہن جنہوں سرور آیا کج کے بولو سبحان اللہ
جیڑا نبی قبر دے باہر رہ کے قبر دے وچ ویکھ سکدا ہے مننا پوے گا او نبی قبر دے وچ رہ کے باہر بھی ویکھ سکدا ہے میں جی دلیل تے ایک گل سناواں لیکن میں اس موضوع والے پاسے نہیں جانا چاہتا کیونکہ یہ بڑی طویل کر لے تو حدیث علماء دے کولو بے شمار سنی ہوے گی کہ میرے نبی چلدے جا رہے تے ویکھیا قبر دو قبراں تے عذاب ہو رہا میرے نبی نے دسیا جلدی جلدی نال بس تعارف دس رہا میرے نبی نے ویکھیا دو قبراں تے عذاب ہو رہا میرے نبی نے سبز ٹانیاں توڑیاں او دو قبراں دے اوتے رکھیاں میرے نبی نے فرمایا ایک قبر والے نو تاں عذاب ہو رہا کہ اے چغلی کردا سی دوسرے نو تاں عذاب ہو رہا ہے کہ اے قبر والا پیشاب دی چھٹیاں تو نصیب بچدا معلوم ہویا کہ پیشاب دی چھٹیاں تو بھی نہ بچیے تو چگلی بھی کسے دی کریے تو اس بندے نو عذاب ہوندا ہے لیکن میری دلیل ہے کہ میرا نبی قبر دے باہر کھلو کے وچ بھی ویکھن ڈیا تے اے بھی دسن ڈیا اینو عذاب کیوں ہویا ہے حدیث نے دسیا نبی باہر ہو کے وچ ویکھ سکدا ہے ساڈا عقیدہ جڑا باہروں وچ ویکھ سکدا ہے او باہروں اندروں باہر بھی ویکھ سکدا ہے اور نبی قبر دے وچ جا کے امتاں نوں بھی ویکھ سکدا ہے اپنے غلاماں نوں بھی ویکھ سکدا ہے گرامی قدر حضرات ہن سواری چلدی جا رہی سواری چلدی جا رہی کونین دے والی صلی اللہ علیہ وسلم سواری تے جا رہی براق دا سفر شروع ہو گیا کملی والے آقا ہن جا رہے اس بات سے شاعر بول کے آخدا ہے اج ماہی ساڈا شانتے میراج مناون چلے آئے اج ماہی ساڈا شانتے میراج مناون چلے آئے اس سوتی ہوئی امت دی قسمت نو جگاون چلے آئے جنوں لوکیا خود خاکی سے اور جنوں اپنے ورگا جان دے سے جنوں لوکیا خود خاکی سے جنوں اپنے ورگا جان دے سے او خاکی ویکھو نوریاں نو او خاکی ویکھو نوریاں نو اج سبق پڑھاون چلے آئے اج ماہی ساڈا شانتے میراج مناون انہوں اپنے ورگا کہنے والے اپنے عقیدے دی گل کر لگا کسے دے خلاف نہیں انہوں اپنے ورگا کہنے والے میراج دی گل تو بڑی دور ہے وہ نبی باہر کھلو کے قبر دے وچ ویکھ سکدا ہے تم ہی ویکھ کے وکھار نہ تینوں بھی مان جاواں گے دنیا دے اندر حج تک کوئی ایسی ٹیکنالوجی نہیں آئی جدے اندر او اس ٹیکنالوجی دے اندر کامیاب ہوئے ہوں دنیا دار کہ باہر کھلو کے قبر دے وچ ویکھ لئیے قبر دے کی حالات چل دینے پہ میرا کملی والا سے جڑا 1400 سال پہلے دس گیا ہے انہوں اپنے ورگا کہنا والے تنوں شرم آنی چاہیے دیئے گرامی قدر حضرات میرے کملی والے آقا آگے گئے ویکھیا راستے دے اندر کچھ لوگاں نے سر کچھ لے جا رہے پتھر اتے سر پھر پتھر مار کے سر پھے دیتا جا رہے ہیں میرے نبی نے فرمایا جبریل کڑے لوگ نے جنہوں دا سر پھیسے جا رہے ہیں جبریل امین علیہ السلام نے جواب نرز کی تھی کملی والے او لوگ نے جڑا صبح فجر دا ویلہ ہوندہ سی تو کملی والے انہوں صبح فجر دے ویلے انہوں سرحانیاں تے سر رکھ کے سوندے نہیں رب انہوں سرانوں کچل دے کہ آ سرانوں بڑے آرام دنال سکون دنال رکھنا سے میرے نبی نے اگے جا کے ویکھیا تو
عورتوں الٹا لٹکا کے عذاب دیتا جا رہا. میرے نبی نے فرمایا جبریل ان عورتوں الٹا لٹکا کے کیوں عذاب دیتا جا رہا؟ جبریل امین علیہ السلام نے عرض کی تھی کملی والیا ان عورتوں تا عذاب دیتا جا رہا ہے کہ یہ عورتیں بریک لباس ڈال دیا سن. کملی والا یہ عورتیں بے حیائی کر دیا سن اس وجہ تو انہوں نے عذاب دیتا جا رہا ہے. اگے جا کے بیکھا تے کچھ لوگوں دی زبان کٹی جا رہی. میرے نبی نے فرمایا جبریل کڑے لوگ نے جنہوں دی زبان کٹی جا رہی. جبریل امین علیہ السلام نے عرض کی تھی کملی والا اے او خطیب نے ممبران تے بیٹھ کے گلاں بڑیاں کر دے سن لیکن سونے عمل نہ سی کر دے. اے بے عملی دی وجہ تو انہاں دی زبان کٹی جا رہی. میرے کملی والے فرمایا میں اگے گیا تے ایک آواز آئی میں او دے وال نہیں گیا. انہیں سلام علیہ مدہ جواب نہیں دیتا. جبریل دے کولو میرے نبی نے پوچھا اے عورت کون سی؟ عرض کی تے سونے اے دنیا سی. اگر تسی اے دے سلام دا جواب دیں دے توڑے گناہگار امتیاں نے زیادہ دنیا والے چلے جانا سی. ایک نبی نصیحت درانا. میرے نبی اگے جا کے بیکھا خوبصورت خوشبو والا سونا جو نوجوان انہیں آ کے میرے نبی دے متھے مبارک تو بوسہ دیتا. میرے نبی نے فرمایا جبریل اے کون ہے؟ تو جبریل امین علیہ السلام نے عرض کی تھی کملی والیا اے ایمان ہے. اتھ معلوم ہویا کہ تواڈی امت دا ایمان سلامت رہے گا. میرے کملی والے آقا براق تے تھوڑا جنہ ہو رکھ گئے تے ویکھیا نا جنت دی سونی خوشبو آئی. میرے نبی نے فرمایا جبریل اے خوشبو دنیا تو کیوں میں آ رہی؟ جو بھی توجہ رکھا جائے. حضرت عبداللہ ابن عباس روایت کر دینے کہ کملی والے آقا خود بیان کر دے میں شب اسرا دی رات براق تے بیٹھ کے جا رہا خوشبو آئی. میرے نبی نے فرمایا جبریل خوشبو کتھوں آ رہی کیوں آ رہی؟ عرض کی تھی کملی والے ایک عورت تقریباً 4 بچے نے سونیا او اتھ دفن نے تے انہوں دی قبر دے بچو جنت دی خوشبو آ رہی. میرے نبی نے فرمایا انہوں نے کیڑا ایسا عمل کیتا؟ عرض کی تھی سونیا اے فرعون دے وقت دے اندر سن. فرعون نے انہیں دے دوتے ڈیوٹی لگائی کہ تو میری بیٹی دی دیکھ بھال کرنی ہے. فرعون دی بیٹی دے سر تے کنگی کر رہی تے اچانک کنگی کر دیا نا ہاتھ چو کنگی گری تے ایک کنگی پکڑنے باسے پڑھ دیئے بسم اللہ. فرعون دی بیٹی نے سنیا نا تے انہوں غصہ آگیا تے بول کے آخ دیئے دس اے میرے باپ دی تعریف کی دیئے کسے ہور دی کی تھی. اور بول کے آخ دی تیرے باپ دی کیوں تعریف کرا او تے جھوٹا لان دیئے میں تے سچے دی تعریف ہی کرنی ہے. میں سچی دی تعریف بھی کرنی ہے. او دی بیٹی بول کے آخ دیئے میں اپنے باپ فرعون شکایت لگا کے تینوں عذاب دلواما گی. واہ عورت تیرے عشق تو صدقے جامع کہن دیئے ایک فرعون ہے جا کے دس میں نو دے تو کوئی ڈر نہیں. اے عورت رب کو ڈر دیئے. فرعون دے کول مقدمہ کیا لو بھی اولاداں والے ہو کر سنیا جے کلی جا تڑپ جاوے گا. فیخ انہ دی ایمان دے اتے پخت کی گھل چل دی فرعون دے کول آ گئی. فرعون دی بیٹی نے آگے ساری گل سنائی انجے دے ہاتھوں کنگی کر دیا کنگی گر گئی نے بسم اللہ پڑھ کے اٹھائی اے تینو خدا نہیں من دی اے تے کسے ہور خدا نو خدا من دی. گرامی قدر حضرات وجہ رکھے آ گئی. فرعون کہندا اے ہجے بھی ویلا آئی میں خدا من لا تیری جان بچ جائے گی نہیں تے میں آگے جلا کے او دیتے کے کڑا رکھ گئی او دے اندر تیل وال کے جدو تیل گرم ہو جائے گا تینوں بھی ویچ ساڑ کے پون دے مانگا تیرے چھوٹے چھوٹے بچیاں نو بھی ویچ پون دے مانگا. او دیتے کہن دیئے فرعون میں اس رب دے نال عشق کیتا ہے اس رب دے نال بڑا پکا عشق ہے. فرعون جان دے جا سکتی ہے لیکن ایمان نہیں جاوے گا. میری جان چلی جائے گی ایمان نہیں جائے گا. دنیا والے جدو عورت فرعون دے اگے ڈٹ گئی فرعون نے اس عورت دا پہلا بچہ پکڑے آئے او تپ دے تیل دے اندر پکڑ کے گرا دیتا ہے. او سوچو ماں دے سامنے جدو یہ دی اولاد چھوٹی جی اولاد نو اگ دے بچے پھنیا جاندہ ہوئے جدو ماں دے سامنے اولاد نو اس اوبل دے تیل دے بچے پھنیا جاوے لیکن او ماں بھی لیکن میرے رب دے نال بڑا پکا عشق کر دی. انہیں کلمہ
पढ़िया ते कलमे तो फिर दी नहीं। फिर उन्हें आख्या एक बच्चा मर गया हजे भी कलमा पढ़ ले, हजे भी मैनू मन ला कलमा छोड़ दे। औरत बोल के आखदी फिर ना तू झूठाए। उन्हें दूजा बच्चा भी पकड़िया बेच गिरा दिता है। वो कहती है मैं हजे भी नहीं डरी। उन्हें तीजा बच्चा भी पकड़िया वो भी बेच गिरा दिता है। मैं किताब दे अंदर पढ़िया सा उस औरत का छोटा जिना बच्चा है उन्हें कुछड़ चुके आए। और जेड़ा छोटा जिहा बच्चा हजे दुध पींदा है दुनिया वाले सोचो जो छोटा जिना बच्चा रोवे ओ दुध पींदा छोटा जिना बच्चे नु खजे हो जावे। मां दी नींद उड़ जांदी है, मां दा दिना दा सुकून चला जांदा है। उस मां दे सामने छोटे जे बच्चे नु वजीरा मां दे कोलों खिच ले आए, उस कड़ा दे अंदर सुटिया है। औरत हजे भी नहीं डरी, अखां विच हंजू आ गई। कहंदी है फिर मेरे बच्चे भी मर गए ने, माल तो मैनू भी देना है। लेकिन जो असी मर जाइए जो पुण जाइए पिछे हड्डियां रह जान साढ़े मां बच्चों दियां हड्डियां एक जगह दफन करना आई। दुनिया वाले फिर उन्हें उस औरत नू भी पकड़िया है, उस कड़ा दे अंदर गिरा दिता है। वाह औरत तेरे तो सदके जावा तो मेरे रब दे नाम ते इंजदा डटी है। रब ने भी फिर इंजदा मुल पाया है भावें फिरौन दा वक्त होवे। रब फिर उस मां ते बेटी दियां खबरां दे विचों जन्नत दियां खुशबूआं जारी कर देंदा। जेड़े इश्क दे डटे रहे ना वो कुछ भी हो जाए हिलदे नहीं, कुछ भी हो जाए वो हिलदे नहीं। चलिए बाबा बुल्ले शाह साहब दे कोलों तर्जमा करावन भाई। हाथ चुक के बोलो यार सुभान अल्लाह। हाथ चुकन का मतलब यह होंदा कि अलामा साहब देखो मैं जिउंदा भी जे ते जागदा भी जे। उन्हें तो सानू फिक्र होंदी है कोई सोना जान। हाथ गज के बोलो यार सुभान अल्लाह। बाबा बुल्ले शाह साहब कलम उठाई तो आप फरमाते ने इश्क करदा सदा अपनी मर्जी देखा मैं ना राह वेखदा ना खुदा वेखदा। जिथे चाहे जिथे चाहे झुका देवे आशिक दा सारे नाए काबा ते नाए करबला वेखदा। इश्क करदा सदा अपनी मर्जी दा। गिरामी कदर हजरात मेरे नबी हैं टुरते जा रहे मस्जिद अक्सा आ गई जिथे मेरे नबी पाक हम जाके सारे नबियों को नमाज पढ़ानी। थका तो नहीं ना भाई। गिरामी कदर हजरात तवज्जो रखे आज मस्जिद अक्सा आ गई मेरे नबी पाक थल्ले तशरीफ लेके आए। जबरील अमीन अलैहिस्सलाम ओ जड़ी सवारी बुराक उदी लगामा पकड़ियां ते उंगली दा इशारा कीता, उंगली दा इशारा कीता ते ओ एक सुराख हो गया उदे अंदर नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम दी उस सवारी नु बन्निया। गिरामी कदर हजरात तवज्जो रखे आजे। अच्छा एक जुमला ना दवा कहते जेड़ी सवारी मेरे नबी दियां कई साल कई हजार साल पहले उड़ीका कर दी है रो रो के उन्होंने मेरे नबी दी सवारी वास्ते मौका मिलया ते ओ सवारी आवे ते उन्होंने बनन दी कादी लोड़ है, उन्होंने बनन दी की लोड़ है। लेकिन जबरील ने बन के दसिया उस कमली वाले दी अजमत शान है वे ओदी बुलंदियां नु की दसीए कि जबरील वर्गे ओदे सवारियां नु बनदे हुंदे ने। जबरील वर्गे ओदी सवारियां दी लगामा पकड़दे ने। तवज्जो रखो मैं हुण गल आगे बढ़ा दी। अल्लाह ने फरमाया मस्जिद अक्सा इहदा थोड़ा तारफ ना करावां कुरान दे विचों। सुभान अल्लाह एडी टिली सुभान अल्लाह दे कुरान भाई इंज हाथ खड़े करके बोलो सुभान अल्लाह। 41 तो 42 मिनट हो गए ने मैनू बयान कर दिया तो जे थक गए हो तो मैनू दस देवो
تو جے نہیں تھکے تو پھر بولو سبحان اللہ۔ میں اکثر بھائی صاحب میرے نال ہوندے نے، علی بھائی ہوندے نے، ظہیر صاحب اور بھی جڑو دوست با محبت کر دینے، تو میں اکثر محفلوں تے جا کے ایک ہی گل کہنا ماں کہ گڈی چل دی ہے پٹرول نال تے مولوی چلدا سبحان اللہ دے نال۔ سبحان اللہ۔ ہن جویں دی تساں سبحان اللہ بولنی ہے میں انج دی تقریر کر دینی ہے، جے تسی سبحان اللہ نہیں بول سکدے، ہاتھ نہیں چکدے تو میں انج دی تقریر بھی آندی، میں اردو چ لیکچر دے کے چلا جاواں، نہ ہنگ لگے نہ پھٹکڑی تے رنگ بھی چوکھا۔ آپ جے سور سننی ہے تو پھر تسی بھی سور چ بولو سبحان اللہ۔ میں ابتدا دے وچ کہہ دیتا ہے، میں پھر ریپیٹ کر دینا ماں کہ تواڈے کولوں ہن یار مینوں منگ کے سبحان اللہ نہیں کہنی چاہیے، منگنی نہیں چاہیے، تسی آپ ہی بول پیا کرو سبحان اللہ۔ اللہ کریم نے مسجد اقصی دا قرآن دے اندر تعارف کروایا، اللہ کریم نے ارشاد فرمایا الذی بارکنا حولہ لنریہ من آیاتنا۔ اللہ کریم نے فرمایا اے مسجد اقصی مسجد الحرام الى المسجد الاقصی الذی بارکنا حولہ، اللہ نے فرمایا مسجد اقصی الذی بارکنا حولہ، جیتے ارد گرد اللہ دیاں برکتاں نازل ہوندیاں نے، اللہ دیاں برکتاں دا نزول ہوندا ہے۔ عرض کیتی یا اللہ کائنات دے اندر جنیاں بھی مسجداں نے انہاں دے اندر تیری رحمتاں دا نزول ہوندا ہے، اس مسجد بارے کیوں فرمایا ہے کہ اے دے بار اللہ دیاں رحمتاں دا نزول ہوندا ہے۔ یا اللہ ساریاں مسجداں دے وچ تے مسجد اقصی دے بار یا اللہ سمجھنی ہے آسان کر کے سمجھا دے۔ اللہ نے فرمایا اے مسجد اقصی دے ارد گرد اللہ دیاں رحمتاں دا نزول ہوندا ہے، اللہ فرمایا تا نزول ہوندا ہے، اے دے ارد گرد اللہ دے نبیاں دیاں قبراں نے، انہاں نبیاں دی قبراں دی وجہ تو اللہ نے اپنا رحمت نازل فرماندا ہے۔ میرے نبی دا کلمہ پڑھنے والے پتہ چلے جتھے نبیاں دیاں قبراں اوتھے رب نے اپنی رحمتاں نازل کردا ہے، تے جتھے اولیاء کرام دیاں قبراں اوتھے بھی فرے اللہ اپنی رحمتاں نازل فرما دیندا۔ تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت، لبیک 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 یا رسول اللہ، لبیک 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 یا رسول اللہ، لبیک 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 یا رسول اللہ، لبیک لبیک۔ آمین آمین آمین۔ او دے ارد گرد اللہ دیا رحمتاں نازل ہوندیاں نے کہ اوتھے نبیاں دیاں قبراں نے، اسی بھی داتا صاحب نوشبہ اولیاء کرام دی قبراں تے سلطان بہو تاں جانے ہاں، ایتھے بھی اللہ دیاں رحمتاں نازل ہوندیاں نے، ایتھے اللہ دیاں رحمتاں نازل ہوندیاں۔ گرامی قدر حضرات، ہن میرے نبی آگے، نبی پہلے دوسرے سارے نبی موجود نے، میرے نبی آ رہے، ہن میرے نبی نے ویکھیا تے میرے نبیوں دوسرے نبیوں کو کنا کو چاہ چھڑیا ہوئے گا۔ کملی والے آقا آگے، میرا دل کردا کسے شاعر دے کولوں الفاظ ادارے لے لواں تے سارے بول کے کہندے ہون گے رحمتاں ورتان والا، سارے رل کے پڑھو میلاد سارے پڑھیا، اج میراج بھی پڑھو میلاد بھی نال پڑھ لو، تو سارے مل کے آکھو رحمتاں ورتان والا، رحمتاں ورتان والا۔ یا اللہ جڑا انج دو میں ہاتھ کھڑے کر گئے اچھی آواز نہ لکھے رحمتاں برتان والا آ گیا، اج رات نو اکھ لگی جائے عملی والے آقا کرم فرما دین، او دے خواب جے تشریف لے کے آ جان تو سارے نے آخدا پھرے رحمتاں ورتان، رحمتاں ورتان، رحمتاں
ورتان والا رحمتاں ورتان والا رحمتاں ورتان والا آ گیا سب نو سینے لان والا سب نو سینے لان والا اس امتی دا جدہ ہاتھ نہیں چکے آئے انہوں اے گل بندہ ضرور آکھے اس کملی والے دے گل آکھ سب نو سینے لان والا آگئے آئے ویخ ملاقات رب نہ کرنا چلے آئے تے گل اپنی نہیں گلہ تیریاں ہی پہ کردہ جا رہا رب دے نال ملاقات کرانے گل تیری کر رہا ہے تو پھر تینوں کرنا چاہیے سب نو سینے لان سب نو سینے لان جدو آندے ہوں میں جی بجا دیں گے آپ کو بھی تیار کھاچے کے بولو سبحان اللہ ہم چلیے واپس سب نو سینے لان والا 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 ظہیر صاحب پڑھ کے لائیو چلاؤ لپ لا کے سب نو سینے لان والا انہوں میں تیرے میں اٹھو سب نو سینے لان والا او کملی والے تو صدقے نہ جائیے او جے کملی والا دنیا تے آوے پیدا ہوئے پھر بھی آکھے رب حبلی امتی رب حبلی امتی یا اللہ میری امت نہ معاف فرما دے جو کملی والا عرشاں دے جاوے پھر بھی آکھے یا اللہ میری امت یا اللہ میری امت اس کملی والے تو صدقے نہ جائیے او جے گاراں بچ جاوے پھر بھی امت وہاں سے دعا کریں تے جے او دنیا تو وصال ظاہری کر جان تے اپنا جبہ دے کے آکھن عمر تے علی جایا جے جا کے اویس کلو میری امت بخش دی دعا کروایا دے تے نبی جے آوے پھر بھی تیرا خیال جے جاوے پھر بھی تیرا خیال عرشاں تے رب نو ملن جاوے پھر بھی تیرا ہی خیال کردہ تائیوں تے کہنے ہیں سب نو سینے لان والا پڑھو پڑھو سب نو سینے لان والا رب کعبہ دی قسم مدینے والے آکھائے این جب ایک دے ماڑا کونے اے نہیں ویخ دے دولت والا کھڑا ہے او اے نہیں ویخ دے مال کی دے کول ذات کی دے کول چنگی ہے حسن کی دے کول سونے کلی کی دی اللہ نانا او مدینے والا بے خدا جے اپنا عشق بے خدا تے جندہ عشق پسندے آ جائے یاد سائی کول بلا لندے یا خود چل کے او دے کھارے آج میں تائیوں دے کہنے سب نو سینے لان سب نو سینے لان والا سب نو سینے لان والا سب نو سینے لان والا مل کے پڑھو سب نو سینے لان سب نو سینے لان والا سب نو سینے لان والا آ گیا
دنیا والے توجہ رکھے آجے جدو معراج رات سارے نبی کھڑے نے جبریل امین علیہ السلام نے کنا دے اندر انگلیاں لے آنے جبریل اذان پڑھن لگے نے تو جبریل پڑھ دینے اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر اشہد ان لا الہ الا اللہ پڑھ دینے اشہد ان محمد رسول اللہ حي على الصلاة حي على الفلاح الله أكبر الله أكبر لا إله إلا الله ہن جنوں سرور آیا نا ایمانداری نال ہاتھ چوک کے تے گج کے بولے سبحان اللہ اللہ تعالیٰ تانوں سلامت رکھے جی تہاڈا پتہ نہیں میں لیکن عشق دی وادی وچ چلا گیا گرامی قدر حضرات توجہ رکھے آجے صفحہ بن گئیاں سارے نبی آئے ایک نہیں آیا وہ لانتی کانا مرزا غلام احمد قادیانی جے نبی ہندا تے اتھے نہ ہندا اتھا معلوم آیا کہ وہ جھوٹا لانتی ہے وہ نبی کوئی نہیں جڑے نبی سن اتھے موجود سن ایک بھی حدیث بہاؤ جتھے دا نام لکھے آؤ گرامی قدر حضرات سارے نبی لینا بن گئیاں صفحہ بن گئیاں جبریل نے اذان دیتی ہم سارے انہوں خیال ہے کہ مسلح تے کنے کھلونا ہے مسلح تے کنے کھلونا ہے سارے نبی ایک دوجے والا بیخ دینے مسلح تے کنے کھڑا ہونا نماز کنے پڑھانی ہے مسلح دے کنے کھڑا ہونا ہے گرامی قدر حضرات جبریل آئے انہاں میرے نبی دی واں پڑھ کے میرے نبی نے مسلح دے کھڑا کر دیتا میرے نبی نے مسلح دے کھڑا کیتا ہے میرے نبی نے فرمایا جبریل ایتھے دے میرا بابا آدم علیہ السلام بھی ہے ایتھے دے جد الانبیاء ابراہیم علیہ السلام بھی ہے ایتھے دے اسماعیل علیہ السلام بھی ہے ایتھے حسین دی نگری دا تاجدار حضرت یوسف علیہ السلام بھی ہے اللہ دے نال گلا کرنے والے موسیٰ بھی ہے ایتھے عیسیٰ علیہ السلام بغیر باپ تو او بھی ہے تو میں نو کیوں آگے کھڑا گیتا ہے لو جبریل دا جواب سنا تڑپ جا گئی جبریل نے عرض کی تھی کملی والی میں عرض کی تھی اللہ کینو مسلح دے کھڑا کرنا ہے اللہ فرمایا بیخ جڑا سب تو سونا ہے انہوں پکڑ کے مسلح دے کھڑا کر دے جبریل نے آنکھیں کملی والی میں آدم دا عیسیٰ سارے نبی بیکھینے کملی والی تو انہوں مسلح دے تا کھڑا گیتا ہے تو آڑے ورگا سونا میں نو لبائی کوئی نہیں کملی والے تیرے ورگا ہے ہی کوئی نہیں کوئی ہوئے دے دسانا کملی والے تیرے ورگا ہے کوئی نہیں نبی نو اپنے ورگا کہنے والے بندہ ایک فیلڈ دا ہوئے نا تو شریک ہوندہ ہے ایک فیلڈ دے اندر رہندے ہوں تو بندہ شریک ہوندہ ہے اتھے نبی نبی دا شریک ہے مطلب کہ نبوت دے اندر ایک دوسرے دے شراکت دار نے ایک کو جیسے نہیں
اور معراج دی راتی تے نبیوں نے نہیں محمد دی برابری کی تھی، تو کیوں برابری کرنا ہے؟ معراج دی راتی تے نبیوں برابری نہیں کی تھی۔ توجہ رکھے آج ہن چلیے کسے شاعر دا کولو ترجمہ کران، یوں تو سارے نبی محترم ہیں مگر سرور انبیاء تیری، بھائی پورا ہاتھ چوکے صحیح سلامت ٹیل لا کے بولو، یوں تو سارے نبی محترم ہیں مگر سرور انبیاء تیری، سرور انبیاء تیری۔ اسے بات سے شاعر بول گیا خدائے، یوں تو سارے نبی محترم ہے مگر سرور انبیاء تیری، سرور انبیاء تیری۔ نہیں بے سرور نہیں آیا، مزہ نہیں آیا جی میں نبیاں نے میرے نبی دی شان دسی ہے، تسی اونجی ٹلا بولے ہو، ہاتھ چوک کے میں کیا ٹلا کے آکھنا کیا بات ہے؟ سرور انبیاء تیری میری گل ہو، یہ کملی والے آقا معراج تک گئے تو تیری گل کرنے واسطے گئے۔ رات معراج والی رب عرش سجایا سی، کھول بلا کے تیں سنے رب فرمایا سی، نیڑیا سنیا اج پیار دی گل کریے، بن جائے گل ساڑی سرکار دی گل کریے۔ اگلا مصرع اگلا شعر سنو، اپنے خالق نوں نالے اپنے مالک نوں سونے آنکھیں اسی، پھر اپنے رازق نوں پہلے ہر گل تو، پہلے ہر گل تو گناہگار دی گل کریے، پہلے ہر گل تو گناہگار دی گل کریے، بن جائے گل ساڑی سرکار دی، سرکار دی۔ ہن جو ہو سونا ساڑی گل کرے تو سی بھی چوکے آکھنا ہے سرور انبیاء تیری۔ مزہ نہیں آیا جڑا ہاتھ نہیں چوکو دا نال دا ہاتھ آپ ہی چوک دے تے ان پوچھو تیرا دل نہیں کردا کملی والے آقا نو کہن دے، کملی والے تیری، سرور انبیاء تیری۔ اسے بات سے عاشق بول گیا خدا یوں تو سارے نبی محترم ہے مگر سرور انبیاء تیری، سرور انبیاء تیری، سرور انبیاء تیری۔ رحمت دو جہاں ایک تیری ذات ہے، اور دنیا وچ بھی رحمت بن کے آیا ہے، او آخرت واسطے بھی رحمت بن کے آیا ہے، آسان آکھاں فرش والیاں واسطے بھی رحمت ہے، عرشیاں واسطے بھی رحمت۔ ایسے بات سے اسی بول کے آخنے آئے رحمت دو جہاں ایک تیری ذات ہے، اے حبیب خدا تیری، اے حبیب خدا تیری۔ میں نو علی بھائی کہہ رہے ہیں شیر دوبارہ پڑھے آجی تو پڑھ دئیو دوبارہ بھائی۔ اسے بات سے شاعر بول گیا خدائے یوں تو سارے نبی محترم ہیں مگر سرور انبیاء تیری، سرور انبیاء تیری، سرور انبیاء تیری۔ رحمت دو جہاں ایک تیری ذات ہے،
اے حبیب خدا تیری، اے حبیب خدا تیری، اے حبیب خدا تیری، اے حبیب خدا تیری کیا بات ہے۔ گرامی قدر حضرات توجہ رکھے آجے، میرے کملی والے آقا سارے نبیاں نے میرے آج دی راتی نماز پڑھائی، سارے نے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے پچھے نماز پڑھی۔ گرامی قدر حضرات ہن جو نماز پڑھی نا عشق دا جملہ دین لگا، سارے نبی نے جو بندہ نماز پڑھتا ہے پہلی گلتے ہے کہ ایک صف دے اندر سارے کھڑے ہوندے نے، او دے اندر غریب ماڑا تگڑا کچھ نہیں ویکھا جاندا، تائیوں تے کسے آکھے آنا ایک ہی صف میں کھڑے ہیں نا دو ایاز، نہ کوئی بندہ رہا نہ کوئی بندہ نواز۔ گرامی قدر حضرات سارے نبی کھڑے نے، لو میں جملہ دین لگا جنہوں سمجھ آئے ٹھل آوے سبحان اللہ دی۔ سارے نبی نے صفحہ بڑیاں سادہ لفظاں چے آکھاں، آدم دے قدمہ چے سر نوح علیہ السلام دا، نوح علیہ السلام دے قدمہ چے سر ابراہیم علیہ السلام دا، ابراہیم علیہ السلام دے قدمہ چے سر حضرت اسماعیل علیہ السلام دا، اسماعیل علیہ السلام دے قدمہ دے وجہ سارے یعقوب علیہ السلام، یعقوب علیہ السلام دے قدمہ دے وچ یوسف علیہ السلام دا۔ تشبیح دے کے سادہ کر کے سمجھا رہے ہیں، مثال دے کے سمجھا رہے ہیں، سارے نبیاں دا سارے ایک دوجہ دے قدمہ دے وچ، لیکن آدم تا عیسیٰ سارے نبی کٹھے کرو تے سارے نبیاں دا سار محمد دے قدمہ دے وچ، سارے نبیاں دا سار محمد دے قدمہ دے وچ۔ واہ کملی والیا تیرے تو صدقے جام، میرے کملی والے آقا پہلی رکعت پڑھائی او دے اندر سورۃ کافرون پڑھی، دوسری رکعت پڑھائی او دے اندر سورۃ اخلاص قل ہو اللہ پڑھی۔ کوشش کریا کرو کہ جدو فجر دیاں سنتاں پڑھ دے ہو تے پہلی رکعت دے اندر قل یا ایھا الکافرون پڑھیا کرو، دوسری دے اندر قل ہو اللہ پڑھیا کرو، یہ میرے آقا دی سنت ہے۔ اچھا نماز پڑھائی تے نماز پڑھا کے ہم سرکار جا رہے، گرامی قدر حضرات توجہ رکھے آجے، کملی والے آقا جڑے ویلے جا رہے معراج دا سفر شروع کیتا ہے، کملی والے آقا معراج دا سفر شروع کیتا، سرکار جا رہے، سارے نبیاں نے خطبے دیتے ہیں، سارے نبی ایک ایک کر کے خطبہ دے رہے، ابراہیم علیہ السلام نے بھی خطبہ دیتا ہے، میرے نبی نے بھی خطبہ دیتا ہے، سرکار تو سفر شروع کیتا ہے، اگے جا رہے، سرکار دے نال لیکن کہو پتھر جا رہے آئے، میرے نبی نے پتھر مشارہ کر گیا کھیائی، تو کدھر جا رہے آئے، معراج دے میں چلنا ایتھے ٹھہر جائے، او پتھر زمین تو اچھائے، او آج بھی پتھر ہوا دے بیچے، اسی خیالہ جے پوچھیاں پتھر نو سوال کیتا ہے، پتھرہ تیری ساری برادری پہاڑ زمین تے لگے تو کہ وہ ہوا جے بیا اڑنا ہے تے پتھر خیالہ جے جواب دے کے آخدہ ہے میری ساری برادری تھلے ہوئے میں ہوا دے بچہ دے دسنا جانا وائی جڑا محمد قدمی لگ دے وہ تھلے نہیں رہندا وہ نیوائے ہوئے اچھائے جاندہ اور نیمہ ہوئے سرکار دے قدمی لگ جے سائن نیمیاں تو اچھا بنا چھڑ دے ہوں دے اور نیمیاں تو اچھا بنا چھڑ گرامی قدر حضرات توجہ رکھے آجی چلیے پھر سلطان باغو دے کولو چلو تسی نہیں بولے پھر صحیح انشاءاللہ اجے بھی چاند بولے ہو سارے نہیں بولے میں تو پہلے دسیا کہ میں آگے جا کے بیان کرنا ہے تو میں الحمدللہ اپنی مسجد تے آج زین بنوایا سے کہ کھلا پڑھنا ہے تو جنہیں دیر میرا دل کرے گا میں دیر پڑھاں گا لیکن خطیب دے تقریر ہندی دراصل عوام دے سر تے جی عوام اگو ٹھلی پہ جنہ جڈا مرضی طرح لیدا خطیب ہوئے بوری ہوئے او وکری گالے کا سائیاں سمجھا سکھائی ہے کل نالیشن علی بھائی انہوں نے پتا ہے وہ مجمع گسنا بیٹھ دہی پہ لڑن تک پہ گئے تو سائیاں دے کرم ناجو تو شروع کیتا ہے پھر وہ بعدو فون کر کے انہوں نے بیبیاں نے بھی بعدوں آکیا ہے کہ قاری صاحب سرور آگیا تسی اپنے ہوکنی پہ بول لے ماشاءاللہ ویڈیو باندھی ہے یہ بھی تمام پلیٹ فارم تے میرا علامہ عبداللہ نشاہدہ یوٹیوب چینل ہے
ਉਹਦੇ ਉੱਤੇ ਹਰ ਜੁਮਅਤ ਮੁਬਾਰਕ ਦੀ ਹਰ ਮਹਿਫਲ ਦੀ ਕੋਸ਼ਿਸ਼ ਕਰੀਦੀ ਕਿ ਵੀਡੀਓ ਅਪਲੋਡ ਕਰੀਏ। ਆ ਫੇਸਬੁੱਕ ਤੇ ਲਾਈਵ ਹੋਇਆ ਚੱਲਦਾ ਹੈ। ਇਹ ਜਦੋਂ ਦੋਸਤਾਂ ਦੇ ਕੋਲ ਜਾਣੀ ਹੈ ਤੇ ਉਹਨਾਂ ਨੂੰ ਜੇ ਪਤਾ ਚੱਲ ਗਿਆ ਕਿ ਆਪਣੀ ਮਸਜਿਦ ਦੇ ਵਿੱਚ ਖਿਤਾਬ ਹੋ ਰਿਹਾ ਤੇ ਬੰਦਿਆਂ ਨੂੰ ਤਰਲੇ ਪਾ ਕੇ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਲੈ ਰਹੇ ਨੇ ਤੇ ਮੇਰੀ ਬੇਇੱਜ਼ਤੀ ਹੋ ਜਾਣੀ। ਉਹਨਾਂ ਕਹਿਣਾ ਲਾਮਾ ਸਾਹਿਬ ਸਾਡੇ ਕੋਲ ਆਉਂਦੇ ਹੋ, ਬੜੀ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਕਰਵਾਉਂਦੇ ਹੋ, ਹੱਥ ਚੱਕਵਾਉਂਦੇ ਹੋ, ਆਰਾਮ ਨਾਲ ਬਹਿਣ ਨਹੀਂ ਦਿੰਦੇ ਤੇ ਆਪਣੀ ਮਸਜਿਦ ਵਾਲੇ ਤੁਹਾਡੇ ਕੋਲ ਬੋਲਦਾ ਹੀ ਨਹੀਂ। इंज करो तो तुहाडी मेरी इज्जत का मामला है ते हाथ चुक के बोलो जाओ सुभान अल्लाह। कमली वाले आका सफर शुरू किया, सरकार जा रहे, पहला आसमान दरवाजा खटखटाया। एक रवायत के अंदर एक सीढ़ी आंदी सी नीचे, एक दे अंदर एक बुराक ते जा सरकार में जा रहे। हुण तवज्जो रखिया जे सुनियो, तुहाडे अकीदे दी मैं आखिरी गल करन लगा, इस तो बाद मैं तकरीर खत्म कर देनी है। गिरामी कदर हजरात तवज्जो रखिया जे, बस आखिरी गल। उस सुल्तान बाहू दा शेर रह गया सी, अच्छा बोलो सुभान अल्लाह। और जड़ा मुहम्मद दे कदमी लग जाए नीवा नहीं होंदा, उच्चा हो जाता है। पीरे बाबू रहमतुल्लाह अलैह कदम उठाई दे आप फरमाते ने जे तू चाहे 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 जे तू चाहे वह फिर चुम मुर्शिद दिया थलियां, फिर चुम मुर्शिद दिया थलियां हो। कोई शार बोल के आखदा सोने आए जे मैं तेरे हाथ च मां, कईयां नूं भीड़ पैंदी, दिल कहंदा मैं तेरी जुतियां नूं चुम लवां। जे तू चाहे वह दती बैदी फिर चुम मुर्शिद लिया तलियां, मुर्शिद नजर करम दी करसी खिल पैसन दिल दिया खलियां, न खलियां दी एक लाहोसी कल नाज़क कुछ खलियां मार जा ओई ओई मेरा कामिल बाहो मार जा ओई ओई मेरा कामिल बाहो। और जिन्ना संग कीता तो वलिया हो। गज के बोलो सुभान अल्लाह। कमली वाले आका दा जेड़ा कदम मिलदा कि जे पार लंघ जांदे। गिरामी कदर हजरात, जिबरील अमीन अलैहिस्सलाम पहले आसमान दरवाजा खटखटाया, आवाज आई कौन? जिबरील आए। अकेले आए जी? नहीं, नाल मुहम्मद लेके आया। क्योंकि किताब के अंदर लिखे आए कि इन फरिश्तियां ने जिबरील नूं जदों भेजिया ना तो एक कह के भेजा सी जिबरील हुण तू खाली ना आई, दरवाजे हुण तां ही खुलणगे जे सरकार नाल लेके आएगा।
ہن سرکار بھی نال تے جبریل بھی نال عملی والے آقا جبریل دے نال چل دے جا رہے جبریل بھی نال عملی والے آقا چل دے جا رہے پہلا سامان آیا دروازے تے دستک دیتی ہے پوچھیا کون ہے جبریل نے دسیا جبریل پوچھن والے پوچھیا نال کون ہے آکھیا نال محمد دروازہ کھل گیا ہے پہلا سامان بھی انجی پوچھیا دوجا تیجا ستیا سامان سدرۃ المنتہا آ گئی پوچھیا نال کون ہے آکھیا نال محمد لوگ سنیو توجہ رکھے آ جائیں تیرے عقیدے دا ترجمہ دیں لگا میں جملہ دیں لگا جو دل کرے گج کے بولے آجے سبحان اللہ تسی نعرے پہ مار دیو نعریاں دا ملو پھین لگا جائیں جبریل جنت گئی پانے آسمانہ دے گئی سدرۃ المنتہا دے گئی جتھے بھی جا کے دستک دیتی ہے وہ نہ پوچھیا نال کون ہے نام محمد دسیا ہے فیری دروازے کھلے سنیا تیرے عقیدے نو سلام ہوئے اسی دنیا بچ بھی نعرے محمد مارنے آئے جدو کھل قیامت دن ہوئے گا اسی جنت بوئے تھے جا کے او تو بھی نام محمد لینا ہے او تو بھی جنت دروازہ کھل جانا ہر چیز دی کوئی نہ کوئی چابی ہوتی تو جنت دروازے دی چابی محمد نام محمد لو دا جنت تے جاؤ لو بھی آخری گل جڑی میں کیسی گل ہوگی پوری جبریل سدرۃ المنتہا تے بس ہو گئی عرض کی تھی سونا اے دے تو اگے گیا تے میرے پڑھ سڑ جان گے بس میری حد مک گئی لو بھی آخری شعر ہے تے میں تقریر ختم کر رہے ہیں اتھوں ہی انشاءاللہ جمعہ دا آغاز کریں گے مختصر جب وقت دے اندر پھر واپسی بھی پڑھ دے ہوں گے تو واپس آ کی واقعات رنمائے توجہ رکھو بھائی جبریل جی جی جملہ بول کے جی ٹھیک پھر دعا کر جی ٹھیک گرامی قدر حضرات جبریل کہنے نہ سونے میری بات ہوئی اس تو اگے نہیں مجا سکتا جبریل امین علیہ السلام جڑی گل کی تھی شاعر نے بھی ترجمہ کی تھا شاعر بول کے آکتا جبریل کہنے نے کملی والے ادوں اگے جیڑی جو آئی ادوں اگے جیڑی جو آئی سجودی تو ہی سو جانے ادوں اگے جیڑی جو آئی او سجودی تو ہی سو جانے ایتھے آ کے میری حد مک گئی ایتھے آ کے میری حد مک گئی اگا تو جانے یا رب جانے ادوں اگے جیڑی جو آئی او سجودی تو ہی سو جانے ایتھے آنکھ میری حد مک گئی اگا تو جانے یا رب جانے جڑی جو آئی اس جو دی تو ہی سو جانے تھے آکے میری حد مک گئی اگو رب جانے یا تو جانے تقریر ختم سی بابا جی کہہ رہے ہیں شیر دوبارہ پڑھ دے ہوئے تو میں پڑھ دینا تقریر ختم ہے تو ہاں جڑا اتمام کسے دوستہ نے کرنا ہے تو کر لو وہ بار لنگر دا تقریر ختم ہے بہت توجہ رکھے آجی رہا کہ میرے نال پڑھ لو وہ سب نسینے لانے والا سب نسینے لانے والا سب نسینے لانے
आन वाला रहमतां बरतान वाला रहमतां बरतान वाला रब ऐलान वाला सबनों सीने लान वाला। एक दिन कमली वाले आका जलवा फरमाने, एक छोटे जे बच्चे सामने खेल देने, एक बाप अपने बच्चे ने बुलाने आया है। मेरे नबी ने देखा अपने बच्चे को आवाज दे के बुलाने लगा है। मेरे नबी ने फरमाया ठहर जा, वापस चला जा, बच्चियां नो खेल लैन दे। वो फिर थोड़ी देर बाद वापस आया है। वो बाप अपने बच्चे को आवाज दे लगा। मेरे नबी ने फरमाया ना ना, अपने बच्चे को आवाज ना दे, वापस चला जा। जो तीसरी बारी आया मेरे नबी ने फरमाया ले जा बच्चे अपने नो। वो बच्चा लेके नबी दी बारगाह च आया, अर्जी की कमली वाली आ। दो बारी आया सोनिया, तुसा आख्या बच्चे को बुलाना भी नहीं, लैके जाना तो दूर की गल है। हुण तीसरी बारी आप ही फरमाया ले जा। सोनिया समझ नहीं आई। मेरे नबी ने फरमाया जिथे तेरा बच्चा खेल रहा सी उन्हां बच्चियां दे विच एक छोटा जिन्ना यतीम बच्चा सी। तू अपने बच्चे नूं जदों आवाज़ दे के पुकारना सी, उस बच्चे दे ज़हन च ख्याल आउणा सी काश कदे मेरा भी बाप हुंदा, मैनू भी इंज कदे बुलाने आउंदा, मेरा भी बाप मैनू आवाज़ देंदा। फरमाया तैनू पता नहीं, भावें अपना होवे भावें बेगाना होवे, भावें बच्चा होवे जवान होवे बुढ़ा होवे, ओ ते नबी एक ही मकसद वास्ते आया है, सबनों सीने लाने वाला, सबनों सीने लाने वाला, सबनों सीने लाने वाला। ओ जड़े टेक लगाए हो नौजवानों के टेक लगाई जा, हाथ चौके बोलो वार बुको जो हाथ कटो, हाथ किते नहीं जाता ऐथा ही रहेगा। सबनों सीने ला, सबनों सीने लाने वाला, सबनों सीने लाने वाला। उच्चा बोल यार दिलों सुकून मिले। सबनों सीने, उच्चा बोलो सबनों सीने ला। हो सकता है यही बख्शे का जरिया बन जाए जो कल क़यामत वाले दिन या आसान करा खबर दे बच्चे सारे ही जाना है। जो हजूर आन बुखारी शरीफ रिश्ते आखन मां कुंता तकूल फी हक हाद रजल, दस इस हस्ती बारे दुनिया ते की कहंदा रहा है। जामे मस्जिद ताजदार मदीना महफिल मेराजुल नबी दे विच आके बहन वाले हो, असां इको ही गल आखनी फरिश्ते हो की पुछदे हो, मैं ते दुनिया ते भी कहना सा हुण भी कहना वा, ये सबनों सीने लाने वाला, सबनों सीने रहमतां बरतान वाला। आ गया आ गया आ गया, सबनों सीने लाने वाला, सबनों सीने लाने वाला। आ गया पूरे 10 हो गए ने ते अल्लाह दे अगे दुआ सुनिया, मालक अपनी बारगाह कबूल फरमाए।